السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ بارش اک دفعہ فیر بڑے زوراں نال۔ اللہ پاک رحم ہی کرے جی زمینداراں اتے، جانوراں تے۔ بارش کیونکہ بہت زیادہ ہو رہی ہے ہر دن۔ 7-8 دن ہو گئے آ، لگاتار بارشاں ہو رہیاں۔ دیکھ لو پچھے موسم آ، آہ کوئی دریا دا پانی نہیں ہے، کوئی فلڈ the پانی نہیں، ایہہ بارش دا پانی سارا۔ تے ہن فیر بارش آ گئی اے۔ تے آہ بھائی اک سبزی والا، ایہہ وی آ کھڑا وا درخت دا آسرا لے کے کہ بھج نہ جاواں۔ ایہہ چیک کر لو جی بارش دے نظارے۔ ایہہ دیکھ لو جی بدل کنے گھنے ہوئے آ۔ اللہ پاک ہی رحم کرے جی، اپنی رحمت دے سائے چ رکھے۔ ایہہ دیکھ لو، ایہہ بارشاں دا پانی آ، ہن مزید بارش ہو رہی اے، ایہہ دیکھ لو۔ ایہہ دیکھ لو جی۔ آہ بندہ آیا ای۔ ایہہ سیلابی ریلے۔ اج جمعرات آ، اج لگ گئی جھڑی بارش دی۔ ایہہ بھائی مسافر آیا۔ سنا کداں بارش ہے؟ کوئی نہیں۔ کوئی نہیں۔ ایہہ دیکھ لو بارش، اللہ پاک رحمت فرمائے جی، اپنے حفظ و امان چ رکھے۔ ایہہ بارشاں دا پانی آ سارا، نرمیاں والا تے ایتکی کھاتہ گول ہو گیا۔ اللہ کرم کرے۔ اور رب دی ذات۔ ایہہ دیکھ لو جی، ساڈے پرنالیاں نوں ساہ نہیں ملدا، پانی کداں کڈھیے باہر، اینی بارش ہو گئی اے۔ ایہہ ایدھر دیکھ لو۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ جی۔ دعاواں چ یاد رکھیو تے ساڈے چینل نوں سبسکرائب کریو۔ اللہ حافظ۔